اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اقم الصلاة طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکریٰ للذاکرین۔ صدق اللہ و مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ بایدینا سہل لنا اشکالنا۔ صدیق سے حسن و جمال محمد فاروق ذل جاہ جلال محمد عثمان ضیاء شمع کمال محمد حیدر بہار باغ خصال محمد۔ امداد کن از بندے غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث الاعظم دستگیر۔ گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقصارا پیر کامل کاملارا رہنما بگرداب بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی فریدا لجپالا مرشدہ تو فعل رحمتا للعالمین نظر کرم برما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سب دوست بابا بلند پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ سب دوست بابا بلند پڑھیے۔ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ۔ وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنو تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے، پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے۔ توبہ کرو خدا را نمازیں پڑھا کرو، توبہ کرو خدا را نمازیں پڑھا کرو، مکر و فریب جھوٹ سے ہر دم بچا کرو، پڑھتے رہو نماز تو بہتر یہ کام ہے، دین رسول پاک کا اسے پیام ہے، دین رسول پاک کا اسے پیام ہے۔ پابند بے نمازی کو کر دو نماز کا، اور اس کے دل میں شوق تم بھر دو نماز کا، اس کے دل میں شوق تم بھر دو نماز کا۔ اے مومنو نماز خدا سے ملائے گی،
مرنے کے بعد گلشن جنت دلائے گی، مرنے کے بعد گلشن جنت دلائے گی، خالق سے تمہیں روز جزا بخشوائے گی، جنت میں ساتھ اپنے تمہیں لے کے جائے گی، جنت میں ساتھ اپنے تمہیں لے کے جائے گی، اپنے کیے کی آپ سزا جلد پاؤ گے، سیدھے بے نمازی جہنم میں جاؤ گے، جس روز کے تخت پہ بیٹھے گا کبریا، اس وقت کیا کہو گے تمہیں آئے گی حیا، جو کچھ کے مرتبہ تھا بتایا نماز کا، ہوئے گا سر پہ حشر میں سایہ نماز کا، توفیق مجھ کو دے تو اے میرے کبریا، کرتا رہوں نماز کی تبلیغ جا بجا، کرتا رہوں نماز کی تبلیغ جا بجا، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، پڑھتے رہو نماز یہ قول رسول ہے۔ بعد از حمد و صلات نہایتی عزت لائق محترم و مکرم سامعین ذی احتشام، اللہ رب العالمین دے فضل و کرم دے نال میں اور تسی سارے نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد اندر حاضر ہاں، موجود ہاں۔ دعا ہے کہ اللہ رب العالمین ساڈا سبنا دا نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد اندر حاضر ہونا اپنی بارگاہ وچ قبول فرمائے، اللہ رب العالمین ساڈا نماز جمعہ ادا کرنا اپنی بارگاہ وچ قبول فرمائے، پروردگار مینوں تانوں سبنا نوں سن سنا کے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ جیسا کہ احباب دے علم دے اندر ہے، گزشتہ جمعۃ المبارک نماز دی فضیلت و اہمیت دے حوالے دے نال چند گزارشات آپ احباب دیاں سماعتاں دی نظر کیتیاں سن، اور یہ چونکہ موضوع ایسا ہے پہ دے تے اگر 2 سال بھی گفتگو کیتی جائے تو تھوڑی ہے، لیکن اسی 2 جمعہ تے اکتفا کردیا ہویا اج دے خطبہ جمعۃ المبارک کے اندر بھی نماز ہی دے متعلق چند گزارشات آپ احباب دیاں سماعتاں نظر کرنیاں نے۔ حضرات گرامی قدر، گزشتہ جمعۃ المبارک کے اندر نماز دیاں کچھ برکتاں آپ احباب دے سامنے رکھیاں سن پہ نماز دے پڑھیاں اللہ پاک کہڑیاں کہڑیاں برکتاں بندے نوں عطا فرماوندا ہے۔ انہاں دے وچوں ایک برکت یہ سی کہ جس ویلے بندہ نماز پڑھدا ہے تے رب وہ دے سارے گناہ معاف فرما دیندا ہے۔ بندہ نماز پڑھدا ہے تے رب گناہ، حضرات گرامی قدر تفسیر خزائن العرفان دے اندر روایت موجود ہے، میرے اور تواڈے آقا مولا امام الانبیاء نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ بندہ ایک حاضر ہویا، عرض کیتی یا رسول اللہ میرے کو گناہ ہو گیا، کی عرض کیتی حضور گناہ ہو گیا، یار اس گناہ گار تو بھی قربان جائیے تے مدینے دے تاجدار تو بھی قربان جائیے، گناہ رب دا ہویا ہے، ناراض رب نو کیتا ہے، نافرمانی رب دی کیتی ہے، معصیت رب دی کیتی ہے، آخر رب دے نہیں لگا، حکم اللہ دا نہیں منیا، گناہ رب دا کیتا ہے تے حاضر بارگاہ مصطفیٰ وچ ہوندا ہے پیا، پتہ لگا اس بندے دا بھی عقیدہ ہے ہوئی گناہ پاویں رب دا کیتا ہے تے رب بھی معافی ادوں ہی دینی ہے جس ویلے حضور نے فرما دیتا، جدوں حضور دی نظر کرم ہو گئی تے پھر رب بھی مہربانیاں فرما ہی دینیاں۔ تو مدینے والے تاجدار تو بھی قربان جائیے، سرکار یہ نہیں فرمایا بھی رب دا گناہ کیتا ہی رب دی نافرمانی کیتی ہو، رب نو ناراض کیتا ہے، رب دا حکم نہیں منیا، رب کول جا، بولو تے صحیح نہیں آ، سرکار بھی یہ نہیں فرمایا، نہ بلکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے غلام دی یہ گل سنی تے اس سے دوران اللہ دا قرآن نازل ہو گیا،
اچھی بولو ذرا سبحان اللہ. خالق کائنات دا قرآن نازل ہوا. رب العالمین نے فرمایا اقم الصلاۃ طرفی النہار وزلفا من اللیل ان الحسنات یذہبن السیئات ذالک ذکری للذاکرین. رب العالمین دا قرآن نازل ہویا. خالق کائنات نے فرمایا نماز قائم کرو. کدوں قائم کرنی ہے؟ طرفی النہار دن دیاں دوواں کناریاں تے. کدوں نماز قائم کرنی ہے؟ دن دیاں دوواں کناریاں تے نماز قائم کرو. وزلفا من اللیل اور رات دیاں حصیاں دے اندر نماز قائم کرو. پروردگار نے فرمایا ان الحسنات یذہبن السیئات. اگر بندہ گناہ کر لوے تے گناہ تو بعد جس ویلے نیکیاں کردا ہے نماز پڑھ لیندا ہے تے پھر ہوندا کی ہے؟ فرمایا بندے دیاں نیکیاں او دے گناہاں نوں وی مٹا دیندیاں نے. گناہ ہو جان نا تے پھر بندہ نیکیاں کرے تے نیکیاں گناہاں بھی مٹا دیندیاں نے. گناہ بھی مٹ جاندے نے. پروردگار نے فرمایا ذالک ذکری للذاکرین. فرمایا نصیحت انہاں لوگاں واسطے جڑے نصیحت قبول کرنے والے ہیں. نصیحت ہر بندہ نصیحت بھی نہیں نہ قبول کردا. ہاں جی انہوں بھا کے تھی نصیحت کرو گے نا جڑا دور چل رہا وہ کہیں دل یہ تو گل میں بھی سنی. اچھا جی ہو گئی جی ٹھیک حضرت جی جاؤ کام کرو جا کے اپنا. وہ کہیں تبلیغ کریا کرو کتے ہور جا کے سانو نہ گلاں سنا. سانو بہت حدیثاں ہوندیاں. ہر بندہ نصیحت بھی قبول ہاں وہ بھی اللہ پاک جنہوں توفیق عطا فرمائے وہی بندے نصیحت بھی قبول کر دینے. جس ویلے آیت کریمہ نازل ہوئی نا نور فرمایا نماز پڑھ. گناہ ہو گیا تو کی کر نماز پڑھنی ہے. اچھ بولو گناہ ہو گیا تو کی کرنا ہے؟ نماز پڑھنی ہے. عرض کی تھی یا رسول اللہ اے آفر اے اجر اے ثواب اے سہولت صرف میرے واسطے ہی ہے یا قیامت تک دے امتیاں واسطے بھی ہے؟ تو نبی پاک علیہ السلام نے فرمایا غلامہ صرف تیرے واسطے نہیں بلکہ قیامت تک میری آن والے ہر امتی واسطے وے. جس ویلے بھی میرا امتی گناہ کرنے تو بعد نیکیاں کر لے گا نماز پڑھ لے گا رب گناہ معاف فرما دے. اچھا جی پھر اس آیت کریمہ دے اندر 5 نمازاں دا بھی تذکرہ ہو گیا ہے. 5 نمازاں دا بھی ذکر ہے جی. وہ دو جڑے اندر 5 نمازاں دا ذکر قرآن چ تے کتے نہیں آیا. قرآن چ تے میں کہ قرآن چ سب کچھ ہی آیا ہے تیرا شعور اینا نہیں. اس آیت کریمہ کے تحت حضرت علامہ صدر الافاضل علامہ نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے اس آیت کریمہ کے اندر رب العالمین نے 5 نمازاں دا ذکر کیتا ہے. 5 دا وہ کیویں کیتا ہے؟ پہلے پروردگار نے فرمایا کہ الصلاۃ طرفی النہار دن دیاں دوواں کناریاں تے نماز پڑھنی ہے. کنیاں کناریاں تے؟ دوواں کناریاں تے. فرماندے نے دوواں کناریاں تو مراد صبح تے شام ہے. زوال تو پہلے والا حصہ صبح اندر شامل ہے. زوال تو بعد والا حصہ شام اندر شامل ہے. صبح دے اندر فجر دی نماز آ گئی. شام دے اندر زور تے اثر آ گئی. 3 نمازاں ہو گئیاں. بولو ذرا سبحان اللہ. جگہ فرمایا زلفا من اللیل اور رات دے حصیاں چ بھی فرمایا جڑا مغرب عشاء یہ رات دے حصیاں دی نماز ہے. 5 نمازاں دا ذکر اس آیت کریمہ دے اندر موجود ہے. اللہ اکبر. اچھا جی پھر 5 نمازاں دے ناماں دی وجہ تسمیہ کی. فجر نو فجر کو کہندے نے, ظہر نو ظہر کو کہندے نے, عصر نو عصر کو کہندے نے, مغرب نو مغرب کو کہندے نے. عشاء دا نام عشاء کیوں رکھیا گیا ہے؟ علماء فرماندے نے فجر دا ایک معنی ہوندا ہے صبح دا وقت. چونکہ نماز صبح دے ویلے پڑھی جاندی ہے اس واسطے نو فجر آکھیا جاندا ہے. بولو ذرا سبحان اللہ. ظہر ظہیرہ تو ظہیرہ دا معنی ہوندا ہے دوپہر. یہ چونکہ دوپہر دے وقت پڑھی جاندی ہے اس واسطے نو ظہر آکھیا جاندا ہے. عصر دا معنی ہوندا ہے دن دا آخری کنارہ. عصر دی نماز چونکہ دن دے آخری کنارے تے ہوندی ہے تے اس واسطے نو عصر آکھیا جاندا ہے. مغرب دا مطلب ہے سورج غروب ہون دا وقت. یہ نماز چونکہ سورج غروب ہون تو فوراً بعد پڑھی جاندی ہے اینو مغرب آکھیا جاندا ہے. عشاء دا معنی ہوندا ہے رات دی ابتدائی سیاہی. جدوں رات شروع ہوندی ہے تے عشاء دا ٹائم شروع ہو جاندا ہے تے اس واسطے اینو عشاء آکھیا جاندا ہے.
اللہ اکبر. اچھا پھر رب العالمین نے بھی نا الگ الگ ہر ایک نمازیاں عظمتاں تے شاناں عطا فرما چھڑیاں. فجر پڑھے گا وہ دی علیحدہ شان، زور دی علیحدہ شان، عصر دی علیحدہ، مغرب دی علیحدہ، عشاء دی آکھو تے میں تہاڈے سامنے بیان نہ کر دیں، اچھی تے بولو سبحان اللہ. اللہ اکبر. فتاوی رضویہ شریف تے حاشیے دے اندر یہ روایت موجود ہے. مشہور تابعی حضرت کعب الاحبار رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں کہ میں تورات دا مطالعہ کردیاں ہویا یہ روایت پڑھی ہے کہ رب العالمین نے اپنے پیارے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام نو مخاطب فرمایا. اچھی بولو ذرا سبحان اللہ. رب نے کنوں مخاطب فرمایا؟ حضرت موسیٰ علیہ السلام دے نال رب العالمین نے کچھ گلاں کیتیاں. وہ گلاں کی کیتیاں؟ رب العالمین نے پیارے موسیٰ نو مخاطب کر کے فرمایا میرے پیارے پیغمبر جس ویلے میرے محبوب دی امت آئے گی، نبی آخر الزمان دی امت آئے گی، احمد مجتبیٰ دی امت آئے گی، محمد مصطفیٰ دی امت آئے گی، آخری نبی دی جس ویلے آخری امت آوے گی، رب العالمین نے فرمایا پیارے موسیٰ میں اپنے محبوب دی امت نو فجر دی نماز عطا فرماواں گا. تے جس ویلے میرے محبوب دی امت فجر دی نماز پڑھ لوے گی، رب العالمین فرمایا میں فجر دی نماز دی برکت دے نال انہاں دے سارے دن دے گناہ بھی معاف کر دیاں گا، رات دے گناہ بھی معاف فرما دیاں گا. رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام نو فرمایا پیارے موسیٰ میں اپنے محبوب دی امت نو ظہر دی نماز عطا فرماواں گا. جس ویلے میرے محبوب دی امت نماز ظہر دیاں 4 رکعتاں پڑھے گی، فرمایا میں پہلی رکعت دے بدلے انہاں دی بخشش فرما دیاں گا، میں دوسری رکعت دے بدلے انہاں دا نیکیاں والا پلڑا بھاری کر دیاں گا، میں تیسری رکعت دے بدلے انہاں واسطے فرشتے مقرر کراں گا جڑے انہاں واسطے دعائے مغفرت کرنگے. اس ویلے چوتھی رکعت ظہر دی پڑھنگے. رب العالمین نے فرمایا پھر ہوئے گا کہ میں آسمانہ دے دروازے کھولاں گا تے آسمانہ تو بڑیاں بڑیاں اکھاں والیاں حوراں انہاں بندیاں دی طرف مشتاقانہ نظر نال ویکھن گیاں. یہ کون بندے نے جنہ ظہر پڑھی؟ بولو سبحان اللہ. جنہ ظہر دی نماز پڑھی. سنو بے حجر اللہ پاک تا اللہ پاک نے اپنے بندے واسطے کیسے کیسے اجر و ثواب دے خزانے رکھے ہوئے نے. رب العالمین نے جناب موسیٰ پاک نو مخاطب کر کے فرمایا میرے پیارے پیغمبر اس ویلے میرے محبوب دے امتی آن گے، میں اپنے محبوب دے امتیاں نو عصر دی نماز عطا فرماواں گا. اس ویلے میرے محبوب دے غلام عصر دی نماز پڑھ لین گے، نماز عصر ادا کرنگے. رب العالمین نے فرمایا میں انہاں واسطے سارے زمین دے فرشتے بھی تے آسمانہ والے فرشتے بھی دعائے مغفرت کرنگے، اور جدے واسطے فرشتے دعائے مغفرت کر دینگے رب فرمایا پھر میں انہاں بندیاں نو عذاب اندر مبتلا نہیں کراں گا، عذاب تو بچ جانگے. جنہ اثر پڑی عذاب تو بچ گئے. بولو سبحان اللہ. آئے ہے تے اگے رب العالمین نے جناب موسیٰ پاک نو مخاطب کر کے فرمایا اے میرے پیارے موسیٰ میں اپنے محبوب دی امت نو مغرب دی نماز عطا فرماواں گا. پر جس ویلے میرے محبوب دے امتی مغرب دی نماز ادا کر لین گے میں مغرب دی نماز دی برکت دے نال انہاں دی ہر ایک حاجت پوری کراں گا. او جڑی حاجت کرنگے پوری کیتی جائے گی، جڑا سوال کرنگے عطا کیتا جائے گا، او جو کچھ بھی مطالبہ کرنگے رب العالمین فرمایا میں انہاں نو رد نہیں کراں گا، فوراً انہاں نو عطا فرما دیاں گا. آئے کوئی شاید چاہی دیئے تو مغرب دی نماز پڑھ کے دعا مانگا. بولو سبحان اللہ. رب فرمایا رد نہیں کرانگا. آئے مغرب پڑھن آلیاں دی کوئی بھی دعا رات نہیں. آنا پینا ہے مسجد دے اندر ہے، نماز پڑھنی پے گی. رب العالمین نے اپنے موسیٰ پاک نو مخاطب کر کے فرمایا میرے پیارے پیغمبر میں اپنے محبوب دی امت نو عشاء دی نماز عطا فرماواں گا. پھر جس ویلے میرے محبوب دے امتی نماز عشاء ادا کرنگے میں نماز عشاء دی برکت دے نال انہاں نو گناہاں تو انج پاک تے صاف کر دیاں گا جویں آجی ماں دے بطن چوں پیدا ہوئے نے. سارے گناہ معاف ہیں.
ਐ ਵੇ ਨਾ ਪੰਜਾਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਫਜ਼ਲ ਅਲੱਗ ਅਲੱਗ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸ਼ਾਨਾਂ ਅਤਾ ਫਰਮਾ ਛੜੀਆਂ, ਮਕਾਮ ਅਤਾ ਫਰਮਾ ਛੱਡੇ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਅਜਰੋ ਸਵਾਬ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਉਮਤੀਆਂ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾ ਛੱਡੇ ਨੇ। ਹੁਣ ਆ ਅਗਰ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਦਿਨ ਦੇ ਤੇ ਰਾਤ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਹੋ ਜਾਣ, ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜਿਆ ਕਰ। ਅਗਰ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਰੱਬ ਤੇਰੇ ਉੱਤੇ ਕਰਮੋ ਫਜ਼ਲ ਫਰਮਾ ਦੇਵੇ, ਤੇਰੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਫਰਮਾ ਦੇ, ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਦੁਆਵਾਂ ਕਰਨ, ਹੂਰਾ ਤੈਨੂੰ ਵੇਖਣ, ਤੇ ਫਿਰ ਜ਼ੁਹਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ। ਅਗਰ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਫਰਿਸ਼ਤੇ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਮਗਫਰਤ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਕਰਨ ਤੇ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ। अगर चाहना है हर दुआ तेरी कबूलो मकबूल हो जाए तो आके मगरब की नमाज पढ़। अगर चाहना है कि सारी जिंदगी के गुनाह माफ हो जान तो फिर मस्जिद के अंदर आके ईशा की नमाज पढ़। इस वेले तो 5 वेले दी नमाज़ां पढ़ लवेगा, रब इन्हां नमाज़ां की बरकत दे नाल तेरे सारे गुनाह माफ फरमा देवेगा। सुभान अल्लाह। मस्जिद च आना पैना है तो नमाज पढ़नी पैनी, गुनाह माफ लैदा होने तो सवाब लैदा लभना है। और बोलो जरा सुभान अल्लाह। तो इसलिए मैं आना तू अल्लाह कोलों डरदा रे, 5 वक्त नमाज़ां पढ़दा रे, नाले अल्लाह अल्लाह करदा रे, पढ़िए ला इलाहा मिलके जरा ला इलाहा इल्लल्लाह ला इलाहा। आओ जरा दीदाने ग्रामी तवज्जो फरमाना मर्द करना वा प्या रब्बुल आलमीन गुनाह बख्शदे ने बख्श देंदा है। वो बंदा जेड़ा जनाबे वाला नमाज पढ़ लेंदा है ते फिर सारे गुनाहां तो पाक ते साफ हो जांदा है। नुज़हतुल मजालिस के अंदर रवायत मौजूद है, रब्बुल आलमीन दे प्यारे पैगंबर हज़रत जनाब ईसा अलैहिस्सलाम एक समुंदर दे कोलों दी गुजरदे ने पे। इसे दौरान जनाब ईसा अलैहिस्सलाम ने वेख्या एक परिंदा मुलादा फरमाया है। वो परिंदा जनाबे वाला कीचड़ दे अंदर आलूदा हो जांदा है। कीचड़ दे अंदर जिस वेले आलूदा हुंदा है फिर समुंदर ते आण के गोता सन हुंदा है, उत्थे आण के जनाबे वाला गुसल करदा है, गुनाहां तो सारे कीचड़ आलूदगी तो पाक ते साफ हो जांदा है। फिर जनाब वो परिंदा कीचड़ ते जाके आलूदा हुंदा है, फिर समुंदर अंदर आके गोता सन हुंदा है, सारा कीचड़ ते मैल कचैल ओदी पाक ते साफ हो जांदी है। उस परिंदे ने 5 मरतबा अमल कीता, 5 मरतबा अमल कीता। जनाब ईसा अलैहिस्सलाम बड़े हैरान होए ने। इस दौरान जिब्रील अमीन हाज़िर खिदमत होके अर्ज कीती है, अल्लाह दे प्यारे नबी ये जिहड़ा हुणे तुसी परिंदा मुलादा फरमाया है, परिंदा मुलादा फरमाया है, ये बतौर मिसाल तुहाडे सामने पेश किया गया है। इस वेले नबी आखिर ज़मां दी उम्मत आवेगी, इमामुल अंबिया दी उम्मत आवेगी, अहमद मुजतबा दी उम्मत आवेगी, मुहम्मद मुस्तफा दी उम्मत आवेगी। इस वेले हुजूर दी उम्मत गुनाहां दे नाल आलूदा हो जाएगी, गुनाहां दी गंदगी दे नाल आलूदा हो जाएगी। रब उन्होंने 5 नमाज़ां अता फरमाएगा। इस वेले हुजूर दे उम्मती 5 वक्त दी नमाज अता फरमा लैणगे ते गुनाहां तो इंज पाक ते साफ हो जाणगे जिवें परिंदा समुंदर अंदर गोता सन हो के पाक ते साफ हो गया है। सारे गुनाह माफ हो जाएंगे, सारे गुनाह बंदे दे माफ हो जाएंगे। आ बेलिया अगर चाहना है कि तेरे भी नामा माल दे गुनाह खत्म हो जान, तेरे भी जनाबे वाला सारियां खतावां रब्बुल आलमीन माफ फरमा देवे ते आ जा अज भी सारी दुनियादारी छड़, गफलतां छड़ दे, सुस्तियां छड़ के अपने रब्बुल आलमीन दे नेड़े आओ। परवरदिगार दे घर दे अंदर आन के डेरे डाल ले, 5 वक्त दा नमाजी हो जा, सारियां जनाबे वाला मुश्किलां भी दूर हो जान ते सारे गुनाह भी माफ हो जाएगा। इस वास्ते मैं आखना चाहना है मेरी करना है क्यों कुफर दी पौड़ी चढ़ना है, तेनू कबर पई देवे आवाज मियां वो छड़ गफलत तू पढ़ ले नमाज मियां। मिल के राखो मेरे नाल, छड़ गफलत तू पढ़ ले नमाज मियां, छड़ गफलत तू पढ़ ले नमाज पढ़नी है। उच्च बोलो की करना है ते जमात दे नाल पढ़नी, नमाज पढ़नी है ते जमात दे। हुण को बंदा आखे जी ये किहड़ा कोई जरूरी है,
نماز پڑھتا ٹھیک ہے، میں اپنے گھر مسلح ڈا کے جناب والا 4 فرض پڑھ لے 2 فرض پڑھ لے، گل ختم ہو گئی۔ جماعت والا کام کوئی ضروری تو نہیں ہے مولوی نے رولا پایا مسیت آؤ نماز پڑھو جماعت نہ پڑھو۔ تو میں انہوں دسنا چاہوں سب تو پہلے تو شرعی مسئلہ سنو جماعت دے متعلق۔ حضرت علامہ سید محمود احمد رضوی صاحب رحمۃ اللہ علیہ فرماتے نے کہ ایک عاقل بالغ مرد مسلمان جیڑا ہے ہاں جی اور آزاد اور قادر جیڑا جماعت تے مسجد حاضر ہونے تے قادر ہے، او دے واسطے مسجد دے اندر آن کے تے جماعت دے نال نماز پڑھنا واجب ہے، واجب۔ اور فرمایا جڑا بندہ بلا عذر نماز جماعت ترک کردا ہے گناہ گار، تے جڑا بندہ جماعت ترک کرن دی عادت بنا لیندا ہے اور ضروری نہیں سمجھدا، فرمایا وہ بندہ فاسق ہے ہاں جی، اور فسق کبیرہ گناہ ہے۔ اس کر کے نماز پڑھنی ہے جماعت۔ اچھا پھر توجہ فرماؤ جیڑی انی اہمیت دی عمل ہے جماعت، جہدے بارے انی تاکید ہے انی وعید ہے اور اتنی جناب والا اہمیت ہے کہ جنوں ایک واجب دا درجہ عطا ہو گیا ہے، تو پھر وہ اجر بھی تو ہوئے گا نا، بولو ذرا سبحان اللہ، پھر وہ اجر بھی تو ہوئے گا نا، وہ ثواب بھی تو ہوئے گا نا، وہ اتنے پھر اللہ رب العالمین بندے نو انعام و اکرام بھی تو عطا فرمائے گا نا۔ ہن سوال یہ پیدا ہوتا ہے اجر کی ہے، اجر کی ہے؟ اللہ اکبر۔ حضرات توجہ فرمایا جی، جماعت دے نال نماز پڑھن دا کی اجر ہے؟ کلیاں پڑھیں گا تو ایک نماز دا ثواب، تو یہ جماعت نال مسجد جا کے پڑھے گا تو 25 نمازاں دا ثواب۔ ایک روایت، دوجی روایت، دونوں روایتاں بخاری کے اندر ہے، فرمایا جے کلیاں پڑھیں گا تو ایک دا، تے جب مسجد آن کے جماعت نہ پڑھے گا تو 27 نمازاں دا ثواب۔ بولو ذرا سبحان اللہ۔ بخاری شریف اندر روایت موجود ہے، میرے توڑے آقا مولا امام الانبیاء سرور کائنات نے فرمایا جس ویلے ایک عاقل بالغ مرد مسلمان مسجد دے آن کے جماعت دے نال نماز پڑھدا ہے، وہ نماز دے کلیاں گاریاں بازار دے اندر پڑھن نالوں 25 درجے زیادہ افضل ہے۔ اور فرمایا ایک روایت فرمایا جڑا جماعت نال پڑھدا ہے کلیاں پڑھن دی بنسبت 27 درجے زیادہ افضل اور اعلی ہے۔ اچھا ہوں اپنے ایمان نال دسو، رب سانو کوئی مال دے چھڑے، کوئی غلہ ہاتھ آ جائے، کوئی مال ہاتھ آ جائے، تو اپنے ملک چ ریٹ لگے 100 روپیہ، تو بیگانے ملک چ سمندروں پار وہ ریٹ لگے 2700 روپیہ، اہی کتنے ویچاں گے؟ باہر جاواں گے نا، اہی آکھاں گے بھاویں 7 سمندر ٹپنے پین، بھاویں طوفاناں دا مقابلہ کرنا پوے، آفتاں دا مقابلہ کرنا پوے، بھاویں وقت لگ جائے، بھاویں سفراں دیاں جناب والا مصیبتاں اٹھاؤنیاں پین، مشقتاں اٹھاؤنیاں پین، ویچنا میں اتھے ہی ہے جتھے سودا زیادہ مہنگا ویکنا ہے، جتھے زیادہ منافع ہے، جتھے زیادہ نفع ہے، جتھے زیادہ قیمت ہے، اسی اپنا مال ہر صورت اتھے لے کے جاواں گے۔ یاد ذرا توجہ تے فرما، ایک دنیا دے مالوں متا دے بدلے، دنیا دے مال و دولت دے بدلے، دنیا دے روپے پیسے دے بدلے اگر بندہ 7 سمندر پار جان واسطے بھی تیار ہے، ہر قسم دی مشقت اٹھاؤن واسطے تیار ہے، مصیبتاں اٹھاؤن واسطے تیار ہے، اور طوفاناں دا مقابلہ کرن واسطے تیار ہے، تے پھر نیکیاں زیادہ حاصل کرن واسطے بندہ گھروں اٹھ کے مسیتے بھی نہیں آ سکتا۔ بڑے افسوس دی گل نہیں ہے، نیکیاں تے ثواب زیادہ لین واسطے بندہ گھروں اٹھ کے مسیتے بھی نہ آوے، یہ پھر کیسی افسوس دی بات ہے جی۔ اللہ اکبر۔ بہرحال نماز پڑھنی ہے تو جماعت دے نال پڑھنی ہے، تے اگلا کام یہ کرنا ہے کہ نماز وہ پڑھنی ہے جڑی خشوع والی ہو۔ اچھی بولو ذرا سبحان اللہ۔ نماز کیڑی پڑھنی ہے؟ جڑی خشوع والی ہے۔ رب العالمین دا قرآن اعلان کردا ہے پیا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ پروردگار نے فرمایا تحقیق فلاح پا گئے ہو مومنین، فلاح پا گئے ہو مسلمان، فلاح پا گئے ہو مومن۔ یا اللہ کیڑے؟ فرمایا الذین هم فی صلاتهم خاشعون، جنہاں نمازاں بھی پڑھیاں تے خشیت دے نال پڑھیاں، نمازاں بھی پڑھیاں تے خشوع والیاں پڑھیاں۔ خشوع دا معنی کی ہے؟ سب تو پہلے تو یہ سمجھو، خشوع ایک دل دے فعل اور آزاد عمل دا نام ہے۔ دل دے فعل تو مراد ہے کہ توجہ اللہ وال ہوئے، دنیا دا خیال بندے دے دل وچ نہ ہوئے، ہر قسم دے خیالات تو بندہ آزاد تے پاک ہو کے توجہ اللہ کر کے نماز پڑھے۔ تے جناب ظاہری آزاد عمل تو مراد ہے کہ نماز اندر ہلنا نہیں، ادھر ادھر نہیں ویکھنا، اتنے تھلے نہیں ویکھنا، اپنے لباس نال کپڑیاں دے نال کھیلنا نہیں، نہ بلکہ بالکل ساکت ہو کے سکون تے اطمینان دے نال کھڑے ہو کے رب العالمین دی عبادت کرنی ہے۔ اینو خشوع و خضوع آکھیا جاندا ہے۔ حضرات توجہ فرمایا جی، حضرت سیدی اعلیٰ حضرت رحمت اللہ تعالی علیہ فرماندے نے نماز دا حسن تے نماز دا کمال اے وے کہ جس ویلے بندہ نماز پڑھے تے حضور قلب نال پڑھے، مطلب اے وے کہ بندہ نماز وچ کھلوتا ہوئے تے خشیت دے ارادے دے نال کھلوتا ہو۔
اللہ اکبر ہے نماز ہوے جڑی خشوع والی ہوے چ بولو نماز ہوے جڑی بخاری شریف اندر ایک روایت موجود بڑی تعبیر روایت نو حدیث جبریل آکھیا جاندا ہے او دے اندر جبریل نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ سوال کیتا یا رسول اللہ احسان کی ہے اچھی بولو کی سوال یا رسول اللہ احسان کیے اللہ اکبر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا احسان اے وے ان تعبد اللہ کانک تراہ فإن لم تکن تراہ فإنہ یراک احسان اے وے کہ تو رب دی عبادت اس انداز نال کر کے تو رب نو وینا ہے پیا اچھی بولو سبحان اللہ قربان جائیے مدینے دے تاجدار تو یار ایک ذرا تصور تے کرو فرمایا عبادت اس طرح کرنی ہے پہ خدا نو ویندا ہے خدا دا جلوہ تیرے سامنے نے رب العالمین دا جلوہ تیرے سامنے نے تو پروردگار دی بارگاہ دے اندر حاضر ہے تو اپنے آقا و مولا اپنے معبود و مسجود نو ویکھدا ہے پیا اس انداز دے نال عبادت کر فرمایا اگر اس درجے تے نہیں جا سکدا فإن لم تکن تراہ فإنہ یراک تے کم از کم اینا تصور ضرور کر بھی تیرا رب تینوں ویندا ہے پیا اچھی بولو یار ذرا سبحان اللہ اے احسان ہے اے خشوع و خضوع ہے اے خشوع و خضوع ہے تے رب نو ویکھ لینا یہ اسی لوگاں دی نماز نہیں یہ کوئی خاص الخاص تے اخص الخاص لوگاں دی نماز ہے انہاں لوگاں دی نماز ہے جڑے رب العالمین دا قرب حاصل کر گئے رب العالمین دی معرفت حاصل کر گئے رب العالمین دا جنہاں نو قرب نصیب ہویا لیکن حضرات توجہ فرمایا جے اگر بندہ نماز دے اندر یہ تصور بھی کر لے نا میرا رب مینوں ویندا ہے پیا تے خدا دی قسم تاں وی اونوں خشیت حاصل ہو جائے گی اے تے نماز ہے نا نماز تو باہر بھی اگر بندہ یہ تصور رکھے بھی میرا خدا مینوں ویندا ہے پیا بھلا کیویں گناہ کر سکدا ہے مسئلہ یہ پہ گناہ ہوندا ہی ادوں جس ویلے ساڈا یقین تے ایمان جڑا ہے وہ کمزور ہو جاندا ہے جی خدا دے وجود دے اسی منکر ہو جانے پھر جڑا نفس ہے وہ گناہ وال مائل ہو جاندا ہے بہرحال حضرات توجہ فرمانا نماز پڑھنی ہے تے نماز کیویں پڑھنی ہے خشوع دا ایک معنی یہ بھی ہے کہ نماز دے جڑے رکوع و سجود نے نا وہ مکمل اور درست طریقے دے نال ادا کرنے اچھی بولو ذرا سبحان اللہ تنگ تے نہیں نا ہو رہے انہاں گلاں تو اچھی بولو حضرت سبحان اللہ خشوع و خضوع دا ایک معنی ہے کہ جڑے رکوع و سجود ہیں درست طریقے دے نال ٹھیک طریقے دے نال اطمینان تے سکون تے کامل تے مکمل تے اکمل طریقے دے نال ادا کرنے یہ بھی خشوع ہے جڑا بندہ اپنے رکوع و سجود درست طریقے نال ادا نہیں کردا اس بندے دی نماز نو حدیث پاک دے اندر چور دی نماز آکھیا گیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بہت ہی برا چور ہے وہ چور جڑا کہ اپنی نماز دی چوری کردا ہے عرض کیتی کہ یا رسول اللہ نماز دی چوری بھی ہوندی ہے فرمایا نماز دا چور ہوے جڑا اپنے رکوع اور سجود نو ٹھیک طریقے دے نال ادا نہیں کردا لہذا نماز دے خشوع تو مراد بھی ہے جس ویلے نماز ادا کرو تے اپنے تمام تر ارکان مکمل اور انتہائی خشوع و خضوع دے نال ادا کیتے جان اچھا پھر جتھے اتنا اجر ہے اتنا ثواب ہے انہاں اللہ پاک انعام و اکرام نواز نال نوازدا ہے اس بندے نو جڑا نماز پڑھدا ہے تے اس طرح نماز دے ترک تے وعید بھی بڑی سخت ہے توجہ ہے جی وعید بھی بڑی سخت ہے عذاب بھی بڑا سخت ہے اور رب العالمین نے قرآن دے اندر جا بجا اس بندے دے بارے بڑی سخت قسم دی وعید فرمائی ہے جڑے بندے نماز نہیں پڑھ دے جی آکھو تے وہ بھی نہ سنا دیں ایک کری ذرا رب تو ڈر کے آکھو سبحان اللہ آؤ ذرا عزیزان گرامی رب العالمین نے قرآن دے اندر ارشاد فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا پروردگار نے فرمایا تو ان کے بعد ان کی جگہ وہ نا خلف آئے یہ بے نمازیاں دی گل ہو رہی ہاں جی ادا الصلاۃ جنہ اپنی نمازاں ضائع کیتیاں واتبعوا الشہوات نفسانی خواہشات دی پیروی کیتی فسوف یلقون غیا اللہ فرمایا ان قریب وہ جہنم دی ایک وادی ہے جہدا نام ہے غی اس غی تے جنگل اس وادی دے اندر انہاں نو سٹیا جائے گا ادھر وہ ٹھہرائے جان گے حضرات توجہ فرمایا جی سب تو پہلے جانو یہ غی کی چیز ہے یہ جنگل دے اندر ایک وادی ہے جہی شدید گرم ہے اور اس دے اندر ایک کنواں ہے اور بڑا گہرا کنواں ہے جس ویلے جہنم دی اگ ذرا ٹھنڈی ہون لگدی ہے نا رب اس کنویں نو کھول دیندا ہے جہدے نال جہنم پھر اسی طرح بڑکنا شروع کر دیں تے توجہ فرماؤ فرمایا جڑے بے نمازی ہون گے انہاں نو اس وادی دے اندر ٹھہرایا جائے گا حضرات ذرا توجہ فرمایا جے قرآن کریم دے اندر جگہ جگہ رب العالمین نے بے نمازیاں نو سخت وعید فرمائی ایک مقام تے فرمایا جس ویلے جنتی جنت اندر ٹر جان گے جہنمی جہنم دے اندر ٹر جان گے تے جنتی جہنمیاں نو سوال کرن گے پوچھن گے تے سوال کر کے آکھن گے ما سالککم فی سقر اوے جہنمیوں دسو تے صحیح کیڑا عمل کرتے رہے جو جڑے تسی جہنم وچ آ گئے ہائے ہائے ہائے
تو ہور کوئی جواب نہیں ہوئے گا، آخر کہ اور بھی عمل کیتے یا نہیں کیتے، لیکن انہاں سانو پتا قالوا ولم نکن من المصلین، اسی نماز نہیں سا پڑھتے. اللہ اکبر. یہ جہنمیاں کا جواب ہوئے گا جہنم دے اندر. حالانکہ اور بھی گناہ بتھیرے نے، ہر بندہ گناہ گار ہے، لیکن مین سبب جڑا جہنم جان دا بنیا وہ نماز دا نہ پڑھنا ہے. اچھا یہ تو انہوں نے پڑھتے ہی نہیں. اللہ اکبر. تسی نماز کی اہمیت دا اندازہ اس بات تو لگاؤ کہ نماز جڑی ہے یہ جناب والا اپنے وقت گزارن تو بعد بے وقتی نماز پڑھنے والے بھی معافی نہیں. جنہ بے وقتی نمازاں پڑھیاں انہوں بھی رب معافی نہیں دینا پیا، تو جڑے پڑھتے ہی نہیں ہاں جی انہوں کا پھر عذاب کنا شدید ہوئے گا. قرآن اللہ رب العالمین نے فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون. فرمایا انہاں نمازیاں واسطے ویل ہے، ہلاکت ہے، تباہی ہے، بربادی ہے انہاں نمازیاں واسطے. نمازی توجہ نمازیاں واسطے ہلاکت ہے. یا اللہ نمازی بھی پھنس گئے. فرمایا نمازی بھی پھنس گئے. یا اللہ نمازی ہیں کیڑے؟ رب العالمین فرمایا الذین هم عن صلاتهم ساہون، جڑے نمازاں تے پڑھتے ہیں مگر اپنی نمازاں تو غافل نے. کی مطلب ہے نمازاں تو غافل؟ کہ نماز تے پڑھ لئی لیکن کدی پڑھ لئی کدی چھڑ دیتی، کدی آ گئے کدی نہ آئے، کدی نماز پڑھی تے وہ بھی ویڑا گزار کے وقت گزار کے ہے جی. جنہ ویڑا گزار کے نمازاں پڑھیاں رب انہوں معافی نہیں دینا پیا، تے جڑے پڑھتے ہی کوئی نہیں انہوں کیویں معافی ہو سکتی. اس کر کے حضرات توجہ فرمانا جے بات عرض کرن دا مقصد یہ وے جویں نماز دے اوتے اللہ پاک نے اجر و ثواب رکھیا ہے نا، ایویں نماز چھڈن والے دے بارے وعید بھی بڑی سخت ہے، بڑی شدید وعید ہے. اِس کوئی شک نہیں رب فضل تے کرم فرمان تے آوے تے رب گناہ 100 بندیاں دے قاتل نو بھی معاف فرما دیندا ہے. لیکن حضرات گرامی قدر یہ مطلب ہرگز نہیں کہ بندہ عمل تو غافل ہو جائے. جگہ جگہ رب العالمین قرآن اندر وعید فرماؤندا ہے پیا آؤ اگر فلاح چاہیے تے رب دی بارگاہ اندر آ جاؤ، سچے دل نال توبہ کرو، رب العالمین ساریاں دے اوتے اپنا کرم فرما دے گا. نماز دیاں جتھے دیگر برکتاں لبدیاں نے ایک برکت ہور بھی ہے، اور وہ برکت کی ہے کہ جس ویلے بندہ نماز پڑھدا ہے نا تے نماز اس بندے نو بے حیائی تو تے فحاشی تو تے بریاں کماں تو روک دیندی ہے. ہوں کوئی بندہ نماز پڑھتا ہے تو نماز کے نال گناہ بھی کری جاتا ہے، چوری بھی کری جاتا ہے، جھوٹ بھی بولی جاتا ہے، ڈکیٹیاں بھی کری جاتا ہے، فریب بھی کری جاتا ہے، مکر بھی کری جاتا ہے، دجل بھی کری جاتا ہے، ناپ تولے چ کمی بھی کری جاتا ہے. تو ہوں انہوں کو بندہ پڑھ لے آ کے لے تو نماز تے تو پڑھنا ہے تو نال تو جھوٹ بھی بولنا ہے، تیریاں نمازاں دا کی فائدہ؟ تو نماز پڑھنا ہے نال تو جناب والا گالم گلوچ کرنا ہے، تیریاں نمازاں دا کی فائدہ؟ تو نماز پڑھنا ہے فلانا کام کرنا ہے. یہ ہوندا نا معاشرے دے پہلو نماز پڑھ کے اتنا کر دے تیری نمازاں دا کی فائدہ؟ نہ نماز دا فائدہ بہرحال انہوں ہوئے گا. اور وہ کیویں ہوئے گا کہ وہ دی نماز ایک نہ ایک دن وقت آئے گا انہوں دے گناہاں تو روک دے گی. میں نہیں کہنا پیا اللہ دا قرآن خالق کائنات نے فرمایا ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر، بے شک جڑی نماز ہے یہ بندے نو ہر قسم دی فحاشی تے ہر قسم دے بریاں کماں تو روک دیندی، منع کر دیندی. اللہ اکبر. نزہۃ المجالہ میں روایت موجود ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ تے ایک بندہ ہے نماز بھی پڑھدا ہے تے پڑھدا بھی سرکار دے پیچھے. بولو ذرا سبحان اللہ. نماز پڑھدا ہے سرکار دے پیچھے دے نال گناہ بھی کری جاندا ہے. صحابہ نو پتہ لگا حضور نبی پاک علیہ الصلوۃ بارگاہ عرض کیتی یا رسول اللہ بندہ ایک نمازاں بھی پڑھ جاندا ہے تے گناہ بھی کری جاندا ہے. سرکار نے فرمایا کوئی گل نہیں، پریشان ہون دی لوڑ نہیں، ایک دن وقت آئے گا وہ دی نماز انہوں گناہاں تو روک دے گی. اچھی بولو ذرا سبحان اللہ. تے سرکار فرمان تے عمل ہوئے نہ ہوتا ہے کیویں ہو سکتا ہے؟ بولو تے صحیح نہ یار ذرا. آؤ ذرا دیدان گرامی توجہ فرمانا مرد کرنا وا پیا بندہ نمازاں بھی پڑھی جاندا ہے نالے گناہ بھی کری جاندا ہے. حضور دی بارگاہ اندر شکایت ہوئی، سرکار نے فرمایا میرے غلاموں پریشان نہیں ہون دی لوڑ کوئی نہیں، ویلا جاوے گا دی نماز انہوں گناہاں تو روک دے گی. وہ وقت بڑی دور نہیں سی، تھوڑے دن گزرے نے بندہ سچے دل نال توبہ کر کے پکا تے سچا نمازی ہو گیا. حضور سرور کائنات نے فرمایا میرے غلاموں میں تانوں آکھیا نہیں سی ایک دن وقت آئے گا کہ یہ دی نماز اس بندے نو گناہاں تو بھی روک دے گی. اللہ اکبر. قربان جائیے تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی، جو دن کو رات کہا تو رات ہو کے رہی. بولو ذرا سبحان. پتہ لگا جی تھوڑے بندہ سچے دل نال رب دی بارگاہ جا کے نماز پڑھ لیندا ہے نمازی ہو جاندا ہے، نماز دی عادت اختیار کر لیندا ہے، نماز دی لذت جس ویلے بندہ محسوس کردا ہے نا تے پھر اودی نماز انہوں گناہاں تو بھی بچا لیندی ہے، اودی نماز انہوں بریاں کماں تو بچا لیندی ہے. وقت دی بہت بڑی مشہور ولیہ حضرت سیدہ رابعہ بصریہ صدقہ رضی اللہ تعالی عنہا. اللہ اکبر. اپنے زمانے دی بہت بڑی اللہ دی ولیہ نیک اور پارسا بندی
رات دا پچھلا پہر حضرت سیدہ رابعہ بصریہ اپنے گھر دے اندر نماز پڑھدیاں نے پیاں. اچھی بولو کی کردیاں نے پیاں نماز. اللہ اکبر قربان جی. کیونکہ وہ اج دے کوئی ولی دا گھر تے نہیں سی نا. ہاں جی وہ کوئی اج دا ولی نہیں سی. ہاں جی اج نہ جناب کوٹ کوٹ پیتیاں تے رب نال گلاں کیتیاں, نہ نماز دی فکر, نہ روزے دی فکر, نہ حج زکاتاں دی فکر. جے کوئی گل کر لئیے تے اگوں آندے ہی دل دی پڑھی ہے. میں کہا تو نماز تے دل دی پڑھ لیے تے روٹی بھی دل دی کھا لا. روٹیاں دی واری آؤندی تے ٹوکرے روٹیاں دے ویلے کر دینا تے نماز والیاں نہ تو نماز دل دی پڑھی ہے. اللہ اکبر. نہ وہ اس قسم دے ولی نہیں سن. وہ لوگ سن کہ جس ویلے ساری دنیا مٹھی نیندر ستی ہوندی سی, وہ رب العالمین دی بارگاہ دے اندر مصلا بچھا کے تے اپنے رب نال لو لگا کے بہ جاندے سی. اچھی بولو یار ذرا سبحان اللہ. تے رب دے ولیاں دی نشانی بھی یہ ہوئی ہے. رب العالمین دا قرآن اعلان کردا ہے پیا والذین یبیتون لربہم سجدا وقیاما. تے میاں صاحب رحمت اللہ فرماندے نے رات پوے تے نے بے دردانوں نیند پیاری آوے, اے درد مندان یاد سجنے دی ستیاں آیان جگاوے. آؤ درازیدان گرامی توجہ فرمانا مرد کرنا ماں پہ آؤ. حضرت سیدہ رابعہ بصریہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے صحن اندر نماز پڑھ دیاں نے پیاں. رات دا پچھلا پہر ہے. اسے دوران ایک چور آیا, انہیں گھر دی دیوار پھلانگی ہے. دیوار پھلان کے اندر آیا ہے. اندر آن کے جناب انہیں ویکھیا کہ اللہ دی ایک نیک بندی نماز پڑھ دیئے پئی. انہیں جناب والا گھر دی تلاشی لینا شروع کر دیتی. بڑا پھولیا بڑی تلاشی لئیے مگر اللہ دی کامل ولیہ دا کار جو سی چور نو کھ نہیں لبا. تلاشی بڑی نہیں پر لبا ولیہ دا کار جو سی. ایک آج دے پیران دا کار تے نہیں سی نا. ہاں جی کہ جنہاں نے دولت انبار لائے ہوئے نے اپنے گھر دے اندر. بولو تے صحیح نہ یار ترا. اللہ اکبر. مریض دے گھر روٹی بھی نہ پکے. ہاں جی تے پیر ہونا دے کتے بھی گوشت کھان. ہاں جی مرید دی چھت ہوئے تے پیر ہونا دے واش روم دے اندر بھی سنگے مرمر لگا ہوئے. ہاں جی اللہ اکبر. یہ اج دے پیر نہیں سن. لوگاں نو جناب والا تبلیغ کرنی ہو لوگوں دنیا دار نہ بنو, دنیا تو بچو, دنیا دار نہ بنو. دنیا دی دولت دنیا دا مال ایتھے رہ جانا ہے. تے خود پیر ہونا دی گڈی بھی سب تو والا ہے. پیر ہونا دا موبائل بھی سب تو والا ہے. پیر ہونا دا جناب والا لباس بھی 3 پیس بھی سب تو والا ہے. پیر ہونا دی کوٹھی بھی سب تو والا ہے. ہاں جی ہائی سٹینڈرڈ. تے لوگوں نو تبلیغ کی کر رہے ہو لوگوں دنیا دار نہ بنو. اللہ اکبر. حضرات ایک قائدے پیر نے, ایک اے پیر سن, ایک اے ولی سن. اچھی تو بولو سبحان اللہ. چور آیا تلاشی لئی پر کروں لبا کھ نہیں. وہ بولو تو صحیح نہ یار ذرا. آیا کوئی شے نہ لبی جناب والا. توجہ فرمانا مرد کرنا وہاں پہ آؤ. چور جس ویلے خالی ہاتھ واپس جان لگ گئے, حضرت سیدہ رابعہ بصریہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اس چور کو مخاطب کر کے فرمایا کدھر چلنا ہے. آکھن لگا چھوٹے لبا ہی کچھ نہیں, میں واپس چلنا ہے. فرمایا جی آیا ہی تے ہن ٹھہر جا, کچھ نہ کچھ تے تینوں دے کے ہی کرنا گی. فرمایا ہوں جی آئی گئے تو ٹھہر درا پھر ہیں ہوں کچھ نہ کچھ لے کے ہی جائیں. حضرات توجہ فرمایا. چور بڑا حیران ہویا بھی اندر شے کوئی نہیں, انہاں مائی صاحبہ مینوں کی دینا ہے. حضرات توجہ فرمانا مرد کرنا وہاں پہ آؤ. حضرت سیدہ رابعہ بصریہ رضی اللہ تعالیٰ عنہ اس چور نو مخاطب کر کے فرمایا وہ جی آیا یہ تے چل پھر وضو کر لے. چور بڑا حیران ہویا پر ہے بڑے نصیب والا نے نہیں آخیا میں چوری کرنا آ کے وضو کرنا آیا اتنے. نہ انہیں وضو کیتا. اس ویلے وضو تو فارغ ہو گئے. یہ حضرت سیدہ رابعہ بصریہ فرمایا 2 رکعت نماز پڑھ. یہ چور جناب والا ادھر نماز نیت کے کھلو گیا ہے, ادھر حضرت سیدہ رابعہ بصریہ رب العالمین دی بارگاہ اندر التجا کیتی, عرض کیتی یا رب العالمین اے بندہ میرے کول آیا سی اینو ککھ نہیں لبا. یا اللہ میں تیری بارگاہ دے اندر کل چھڑیا ہے, ہن اینو اپنے فضل و کرم تو محروم نہ کریں. یا اللہ میرے کو آیا ککھ نہیں لبا, میں انہوں تیری بارگاہ دے اندر کل چھڑی آئے. حضرت سیدہ رابعہ بصریہ دعا کی تے رب العالمین کرم فرمایا, چور دا دل پھر گیا. اے جناب والا دل پھر آئے, نماز دی لذت انہوں محسوس ہوئی, عبادت دی لذت محسوس ہوئی. دل اندر خوف خدا آیا, اور ایسا خوف خدا آیا کہ جناب والا ساری رات گزر گئی ہے, سحری دا ویلا آ گیا ہے, چور آج بھی نماز اندر کھڑا ہویا ہے. اکھاں چو زارو کتاراں جوانیاں لڑیاں جاری ہے. سیدہ رابعہ بصریہ مخاطب کر کے فرمایا سنا کیویں بنی ہے.
کچھ لبا ہے کہ نہیں لبا؟ تے چور رو گیا آکھن لگا رب العالمین نے میرے تے کرم دے خزانے کھول چھڑے نے، پروردگار نے مینوں توبہ دی توفیق عطا فرما چھڑی ہے، رب العالمین نے میرے سارے گناہ معاف فرما چھڑے نے، اپنے کرم دے خزانیاں دے نال مینوں مالا مال کر چھڑیا ہے۔ حضرات توجہ فرمانا میں عرض کرنا سا پیا پتہ لگا جس ویلے بندہ سچے دل نال رب دی بارگاہ اندر آ کے توبہ دے رجوع کر لیندا ہے اور نماز دی لذت حاصل کر لیندا ہے تے پھر رب العالمین بھی اس بندے نوں برائیاں تو روک کے انہوں نے چنگیاں کماں ول لا چھڑدا ہے، چنگیاں کماں ول۔ تے پھر کسے نیک بندے دا ساتھ مل جائے پھر تے اور ہی سبحان اللہ ہے نا۔ آئے ہائے تے ثابت کی ہویا اللہ دے اولیاء دے در تے مقبول دعاواں ہوندیاں نے تے ہر وقت نے جدوں ہنجواں دے پھر معاف خطاواں ہوندیاں نے۔ اللہ پاک سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔